قیدا نبھا کے جدوں آئیے میری سین کربلا رو کے آنکھ شام دی مسافرہ قیدا نبھا کے جدوں ملک والا لیا سید ہو کے میں ہاتھ بدی کھڑا ہوں اے دکھ سنی جڑے علی دی دی سال دے بعد بھیرانو ڈسن آئے نکلے بھائی آئیے میری سین کربلا رو کے آنکھ شام دی مسافرہ حال کی سناوت نو شام گئی زینب نکھا کہ آنکھ شام دے مسافر اللہ راضی ہوئے بھائی مارن مقصد نہیں صرف عبادت مقصد ہے لو پہلا دکھ سنے آئے اکبر دی جاگیر دے بننے تے کھلو کے آلیہ رنیے بی بی آدیے غازی قبر چباہرہ حسین تو ہی قبر چباہرہ بھیڑ زخمی ہو کے والائی اکبر دی جاگیر دے بننے تے کھلو کے بھیراوہ دیے قبران تو ڈٹھس پہلا دکھ دس کے پہ یادیے جس دم میں در بارچ گئیا نال شرابیاں بول دی رہے جس دم میں در بارچ گئیا نال شرابیاں بول دی رہیا ہس ہس کے نام میرا چند رہے شامی بے حیا اللہ راضی ہوئی بھائی دھیان دے پردے ہونے آئے کرنا لیا دو وین اور سنو بھائی اکبر دا بابا راضی ہوئی سونی ابتدا ہے بسم اللہ پھیرا کھلی پھیرا دلی ہزار دفعہ کھا جس دم میں در بارچ گئیا نال شرابیاں بول دی رہیا ہس ہس کے نام میرا چند رہے شامی بے حیا روکے آکے شام دے میں نک سونی آئے چاہی دیئے میں پہلے آکھے آنج توڑے واسے چ نہیں آئے توڑے واسے چے آئے مل کے سونی کر سانتے جڑی شام دا پاند کر کے آئیے تیرے تے میرے حق کی دعا کر کے جاوے او ملک والا لیاؤ جتنے بزرگو انصاف نہ لسو کربلا جو آئیے سب تو پہلے کہندی قبر تے گئیے او اندی قبر تے آئیے جہندے آسرے تے ماں زہرا دی قبر چھوڑی آئے عباس دی قبر تے بہ گئیے قبر عباس آل گئی آواز آئیے دی علی دی میں 10 محرم نو بازو کلم کرا کے سم گیا میں انڈسا میرے ٹور ونجن دے بعد کیویں نبی ای رنی آلیہ تے وین کر کے پہ یادیے بعد تیرے وچ خیمے آکے سر میرے تو چادر لہائے بعد تیرے وچ خیمے آکے اچھا سر میرے آئے کری بھائی تو چادر لا کے آدھا لین میں کون دھی علی دی غازی نو بلا روکے آکے شام اور رنیو جی علی دی دھی دی عطا ہے اور رنیو جی علی دی دھی دی عطا ہے صدقہ صدقہ جی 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 روکے آکے شام میں نوکرہ جی میں نوکرہ جی تیرا دا بعد تیرے وچ خیمے آکے سر میرے تو چادر لا کے آدھا آئے تھی علی دی غازی نو بلا روکے آکے شام دے مساف حق بندہ یہ تھائی ممبر چھوڑا ایک وین اور کرداں جڑے دھیان دے پیو آئے کر چھڑے آئے غازی دی قبر توٹھئے شبیر دی قبر تے آئیے قبر نو آنا لا کیا دیئے حسین کوئی اور شام ہوئی بھین آزر رہی شبیر دی قبر لی آواز آئیے زینب اور تک کچھ نہ پوچھ دا جڑا کربلا چٹوری آئے تیرے نال میری 4 سالہ دی دھی سکینہ گئی آئی سکینہ دن آئے حسینہ دن واپس ولیے یا کوئی نہ بھرا دی قبر تے متھا مارے اسیا دیئے کے ڈساوا شمر دیا چھنے کا تو ڈائے گئے وچ زندان سکینہ شمر دیا چھنے کا تو اشارہ سمجھتے آئے کریں اچھا زندان سکینہ مر گئی رسیاں سمیت ویرن آیا تیری دینوں میں سما روکے آکے شام دے مساف ایک وین دی اجازت بھائی ایک وین دی اجازت بھائی تیری دینوں میں سما اوکھا وینے روکے آکے شام آدھا پہ آئیاں چہلم کران وہ بھر آوادہ وہ ترے بھیڑی قید نبھا کے او بہو اوکھیاں
लथिया मामला तू अकबर दे शहर च आके आदा पिया राज रुनिया कबार ओ अब्बासी उते शाम दे हाल सुना के गाजी दी कबर ते जान के पिया दिए जेंदा माश किया वे थी दफन गई हुआ मैला चोला। एक वैन और भाई बिस्मिल्लाह करा भाई। आज हुसैन दी मजलिस जितने मातमी आए हो जितनी मेरी मावा भेड़ आईया बैठी अल्लाह तुहाडे पर्दे सलामत रखे। हर मिंबर ते मैं हाथ बन के अपील पिया करदा सिर्फ असी बतूल दियां बच्चियां नूं नहीं पे रोंदे। गल मेरी ज़हन च रखी बुजुर्ग फरमांदे होंदे हैं जिथे हुसैन दे चेलम दी सफ होवे त्रै बीबियां फजर दी नमाज पर्दे दे अंदरों आ पढ़दियां केड़ियां सैयदादियां सैयदा नाम मैं नहीं जाना इशारा करा तेरी हाय निकले पहली ओ बीबी है जेंदा हाथ अजे थोड़ी जख्मी पासे। वाह भाई वाह वाह भाई वाह त्रै बीबियां भाई मैं छुड़ेंदा पिया मिंबर मुहम्मद दी जख्मी पासे वाली धी है जेड़ी शबीर दी सफ ते फजर दी नमाज पढ़दी। दूजी केड़ी सैने जेड़े भेणा दे फिराओ दूजी ओ बीबी है जिन्हों फिरावा दे कातला सारे चितने नेज़े मारे अजे थोड़ी हाथ जख्मी सर ते। वाह भाई वाह अल्लाह दियां दे पर्दे सलामत रखी। इस जुमले वास्ते मेहनत आई आए कर छड़िया भाई जुमला पढ़ा अली दी धी दी मोहर अल्लाह। तीजी केड़ी सैन ओ मलक वाला लिया तीजी ओ बीबी है जेड़ी शबीर दी सफ ते आंदी है जेंदे हाथ अजे थोड़ी जख्मी कन्ना ते बुजुर्गा दे जेंदे दूर करबला लह गया है मोती शाम तक झड़ दे गया जेड़ी छतरी शारा चार गली